جدوں سایہ خری ہوول مدینے دی گلی ہووے جدوں سایہ خری ہوول مدینے دی گلی ہووے جدوں سایہ خری ہووے مدینے دی گلی ہووے نبی دی پاک چوکھٹ تے ختم زندگی ہووے نبی دی پاک چوکھٹ تے ختم زندگی ہووے نظر جانی تے ٹک جاوے پڑا سونے دیا نعتاں نظر جانی تے ٹک جاوے پڑا سونے دیا نعتاں میں صدقے یا رسول اللہ اے فکر آخری ہوئے میں صدقے یا رسول اللہ اے فکر آخری ہوئے مینوں وقتے نزا سونا کراوے دید انج اپنی مینوں وقتے نزا سونا کراوے دید انج اپنی کہ سخی حسنین بھی گوول میرا مولا علی ہووے سخی حسنین بھی گوول میرا مولا علی ہووے جدوں سایہ خری ہوول مدینے دی گلی ہووے نبی دے پاک چوکھٹ تے نبی دے پاک چوکھٹ تے ختم زندگی ہووے اللہ جل جلالہ عظیم شانہ
واتم برہانہ ولا الہ غیرک دی حمد و ثنا درود ختم الانبیاء حبیب کبریاء نبی مکرم شفیع معظم نور مجسم شب اسراد دولہ جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ گوہر بار دے اندر ہدیتاً تحفتاً عقیدتاً پیش کرنے تو بعد معزز سامعین حاضرین کریم آقا صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے درود و سلام پڑھنا بڑیاں برکتاں تے بڑیاں رحمتاں دا ذریعہ اور سبب کریم آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اللہ تعالیٰ نے ایک ایسا فرشتہ پیدا فرمایا ہے کہ جدا سر اللہ دے عرش اعظم دینا لگا ہویا ہے اور دے پیر تحت سرا یعنی زمین دا جڑا سب تو نچلا حصہ ہے اوتھے او دے پیر نے فرمایا اللہ نے دنیا دے اندر جتنی بھی مخلوق پیدا کیتی ہے ساری مخلوق دی مقدار دے برابر اللہ نے اس فرشتے نو پر عطا فرمائے نے اللہ نے اس فرشتے نو پر عطا فرمائے نے میرے کریم آقا نے ارشاد فرمایا جیتوں کوئی میرا غلام میرے تے درود و سلام پڑھدا ہے رب ذوالجلال اس فرشتے نے حکم دیندا ہے کہ بحر نور تے غوطہ لگا وہ فرشتہ بحر نور تے غوطہ زن ہوندا ہے تے غوطہ لگان تو بعد جدو باہر نکلدا ہے تے اپنے پرانو چھانٹ دے اپنے پرانو چھانٹ دے میرے لجپال نبی نے ارشاد فرمایا جدوں او دے اپنے پرانو چھانٹ دے او دے پران تو جڑے نور دے پانی دے قطرات ٹپک دینے رب ذوالجلال ہر قطرے دے بدلے 10 فرشتے پیدا فرماندا ہے ہر قطرے دے بدلے 10 فرشتے پیدا فرماندا ہے اور فرشتے قیامت تک اس بندہ مومن واسطے دعائے استغفار کر دینے جنہیں کریم آقا دے درود و سلام پڑھیا ہوندا ہے جنہیں لجپال نبی دی ذات دے درود و سلام پڑھیا ہوندا ہے اس واسطے اندازہ لگاؤ کہ درود اس نے ایک مرتبہ پڑھیا ہے اور قیامت تک اے دے درود دی وجہ تو اللہ تعالیٰ فرشتے پیدا فرما رہے ہیں جڑے دے واسطے دعائے استغفار پہ کر دینے محبت نہ پڑھ لو سارے الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلہ واصحابہ یا حبیب اللہ اے پچھلے بندے نے پڑھ دے سارے پڑھ لو اس پاجے سارے ادا الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلہ واصحابہ یا مکین قلوب المؤمنین حضرات محترم رمضان مبارک دیاں مبارک کڑیاں ساتاں اپنی منزل دی طرف رواں دوانے اللہ تعالیٰ اس ماہ مبارک دے فیض و برکات حضور دی ساری امت کو نصیب فرمائے حضرات محترم آج 20 روزہ ہے اور آج دا جڑا موضوع ہے جمعۃ المبارک دا او حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ کی ذات اقدس کے اندر کچھ حاضری پیش کرنی ہے کون مولا علی رضی اللہ تعالیٰ عنہ جڑے شیر خدا بھی نے داماد مصطفیٰ بھی نے شیر خدا بھی نے داماد مصطفیٰ بھی نے حیدر کرار بھی نے صاحب ذوالفقار بھی نے حضرت فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہ دے شوہر نامدار بھی نے حضرت حسنین کریمین دے والد بزرگوار علم والی بھی نے حلم والے بھی نے شجاعت والے بھی نے اور کریم آقا صلی اللہ علیہ وسلم نے انہاں دے بارے ارشاد فرمایا میں علی وچوں علی میرے وچوں یہ ذکر علی کرنا ہے تو ٹھلے نہ پہو ذرا گونج کے کہا دو سبحان اللہ فرمایا میں علی وچوں علی میرے وچوں میں تے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے بڑیاں بشارتاں اپنو عطا فرمائیاں نے آپ وہ ہستی نے کہ جنہ دی شان اندر اللہ تعالیٰ نے 300 قرآن دی آیتاں نازل کی 300 قرآن دی آیتاں آپ دی شان اندر نازل ہوئی نے جڑی آیت کریمہ میں چھوٹا جا جز توڑے سامنے تلاوت کیتا ہے
اس دے اندر اللہ تعالیٰ اپنی رضا دی سنم دے رہے اپنے حبیب دیا غلامہ نو. فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ. فرمایا کہ اسی اینا تے راضی آئے ساڑھے تے راضی ہیں. اسی اینا تے راضی آئے یہ ساڑھے تے راضی نہیں. اگر شگرد کام چنگا کرے نا تے شاباش استاد دیندہ ہے. انہوں شاباش استاد دیندہ ہے. اگر مرید کم چنگا کرے تے انہوں شاباش دا پیر دیندہ ہے. ایک کاریگر کم چنگا کرے تے انہوں شاباش اس تو اتلا کاریگر دیندہ ہے. او دا استاد دیندہ ہے. پر صدقے جامعہ صحابہ دی شان تو او جنہ دی خوشنودی اور جنہ دی رضا دی سند رب دوے جنہ تے رضا دی سند رب کو لو آ جاوے تو سونا دی شان دا عالم کی ہوئے گا. اللہ فرما رہے ہیں سونیا ٹوڑے غلامہ تے میں راضی آئے میرے تے راضی رضی اللہ عنہم ورضوا عنہ. اے ساڑھے تے راضی نے تے اسیف اینا تے راضی آئے. مولا مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ آپ کی چونکہ 21 رمضان شہادت تے بطور برکت کچھ حاضری پیش کرنی ہے. حضرات محترم آپ دی ولادت تو لے کے آپ دی شہادت تک کا سفر مختصر وقت اندر کرنا ہے. مولا علی رضی اللہ تعالیٰ عنہ آپ ہستی نے کہ جنہ نو رب ذوالجلال نے اے مقام عطا فرمایا ہے کہ کریم آقا صلی اللہ علیہ وسلم دے نال اس قدر آپ کی نسبت ہے. ایک تے حضور دے داماد نے ایک حضور دے داماد نے دوسرا پھر آپ ہستی نے کہ جنہ تو سرکار دی نسل کو پروان چڑھی ہے. سرکار دی نسل کو پروان چڑھی ہے. اسد اللہ آپ دا لقب ہے. ابو تراب آپ دی کنیت ہے. ابو الحسن بھی آپ دی کنیت ہے. ابو تراب جدو کوئی آپ نو کہندہ سی تا آپ بڑے خوش ہوندے سن کیونکہ ایک کنیت میرے کریم آقا نے آپ نو عطا فرمائی. ایک مرتبہ آپ مسجد دے سید دے اندر لیٹے ہوئے اور مسجد دے چھوٹے چھوٹے کنکر آپ دے جسم اطہر دے نال لگے ہوئے. جس وقت اچانک سرکار تشریف لے کے آگے تے سرکار نے فرمایا او ابو تراب او مٹی دے باپ کھڑے ہوئے تے آپ جس وقت سرکار آئے تے آپ کھڑے ہو گئے. آپ نے اس تو بعد آپ دا کنیت مشہور ہو گئی. جدو میں کوئی آپ نے کہندہ سی ابو تراب تے آپ نے بڑا خوش ہونا اور آپ اتنا زیادہ خوش ابو الحسن کہتے نہیں سن ہوندے جتنا ابو تراب کہتے خوش ہوندے سن. کہتے سن اس واسطے کہ میرے کریم آقا نے میں نے ایک کنیت عطا فرمائی. ہاں جی تے آپ کی ولادت کعبۃ اللہ دے اندر ہوئی ہے. بعض علماء نے اختلاف کیتا ہے کہ آپ کی ولادت کعبۃ اللہ دے اندر نہیں ہوئی لیکن جمہور علماء دا عقیدہ اور ایمان نے اور اس گل تے متفق نے کہ آپ کی ولادت کعبۃ اللہ دے اندر ہوئی ہے. یاد رکھو میں کہنا ہوں نا اگر آپ کی ولادت کعبۃ اللہ دے اندر نہیں ہوئی پھر بھی آپ کی شان تے فرق نہیں پیندا. اور اگر آپ کی ولادت کعبۃ اللہ دے اندر ہوئی ہے پھر بھی فرق نہیں پیندا کیونکہ علی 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 ہے. علی دا ذکر ایسا ذکر ہے اگر کوئی علی تو اپنے آپ نے دور کر دے او دا رہندہ کچھ نہیں. او دا رہندہ کچھ نہیں تے جنہوں علی دور کر دے او دا بھی بچدا کچھ نہیں. یاد رکھو میرے دوستو علی نے رب ذوالجلال نے بڑا مقام عطا فرمایا ہے. آپ کی والدہ حضرت فاطمہ بنت اسد او خاتون ہے کہ قریشی عورتاں وچوں جنہ سب تو پہلے ہاشمی عورتاں وچوں سب تو پہلے جنہ نے حضور دی غلامی اختیار کی حضرت آمنہ سلام اللہ علیہا کے بعد اے حضور دی ماں سن. بڑے دکھاں دے اندر حضور دی انہاں نے حضور دی پرورش کی تھی اور حضور نے بڑی محبت کی تھی. اور جس وقت دنیا تو گئیاں تے میرے کریم آقا نے اپنا پیراہن عطا کیتا اور انہاں نو قبر تو اتارو تو پہلے میرے کریم آقا پہلے قبر تے اترے انہاں نو قبر دے اندر اپنے ہتھاں نال دفن کیتا. او خاتون خوش نصیب خاتون نے حضرت فاطمہ بنت اسد طواف کعبہ پیا کر دیا نے. ذرا ذوق نہ کہہ دے جو سبحان اللہ.